ایتھے ٹھیک اے۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی۔ اچھا، کیڈی کمال دی گل اے۔ اللہ نے زہرا نوں پتر وی دو دتے نیں، تہانوں ہتھ وی دو دتے نیں۔ جیہڑا اک بیعت حسن دی لے کے بیٹھا اے، دوسرے ہتھ دی بیعت حسین دی لے کے بیٹھا اے، اوہنوں حق، جد جوڑی دا لفظ آوے گا تاں توں وی جوڑی اٹھانی اے ہتھ دی۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بندی۔ بندی اے۔ ویکھو گھنڈ لاہ کے جے نوناں توں، تنویر نبی دی بندی۔ ویکھو گھنڈ لاہ کے جے نوناں توں، تنویر نبی دی بندی اے۔ ایہہ جی چیمہ شریف پنڈ دا ناں نا۔ انہاں دی محبتاں دی نذر اک شعر کرنا اے۔ میں جوڑی پڑھدا پیا۔ کردار وی نانے ورگا اے، اظہار وی نانے ورگا اے۔ جدوں جھلک وکھاون دوویں بھرا، تے نظیر نبی دی بندی۔ جدوں جھلک وکھاون دوویں بھرا، تے نظیر نبی دی بندی۔ نظیر نبی دی بندی اے۔ جیہڑا اللہ نوں رب العالمین مندا، ہتھ چک کے سبحان اللہ بولے۔ اللہ رب العالمین اے۔ آؤ ذرا اللہ کولوں پچھنے آں، یا اللہ توں تے رب العالمین ایں، ایہہ عالمین دا لفظ تیرے توں علاوہ وی کسے نوں لگدا اے؟ اللہ فرمایا لگدا اے۔ یا اللہ کینوں لگدا اے؟ آواز آئی، میرے محبوب نوں لگدا اے۔ میں رب العالمین، اوہ رحمت للعالمین۔ ذرا ہن ذوق لینا اے۔ جتھوں تیک خدا دی خلقت ہے، اتھوں تیک نبی دی رحمت ہے۔ فیر پیمائش کرنے آں۔ فیر ماپ کے دس خاں توں کتنی جاگیر نبی دی بندی۔ فیر ماپ کے دس خاں توں کتنی جاگیر نبی دی بندی۔ پچھے میں ہتھ جوڑے سن تہاڈے اگے، اک وار فیر جوڑ رہیا ہاں۔ ایتھے رہنا تے ذوق وی ایتھے رکھنا، ذرا تکڑی تول ذوق ہونا چاہیدا اے۔ ماں پاک خدیجہ، باپ نبی، پت حسن حسین تے شوہر علی۔ فیر سوچو ذرا، ماں پاک خدیجہ، باپ نبی، پت حسن حسین تے شوہر علی۔ جس زاویے نال وی ویکھ لو، اللہ، تطہیر نبی دی بندی۔ جس زاویے نال وی ویکھ لو، تطہیر نبی دی بندی اے۔ بھائی ہوراں نے اشتہار لوائے نیں، فلیکساں لوائیاں نیں، میزبان نیں، تے میزباناں دا حق ہوندا اپنی محفل دا اشتہار لانا۔ آخری شعر پڑھدا پیا اس کلام دا۔ ایہہ اسلام دا بانی خود مصطفیٰ نیں، تے جدوں دین دا اشتہار لانا ہووے تے فیر میزباناں ہی لانا اے نا۔ آ کتھوں چلے گل؟ مدینے چوں مصطفیٰ دا نواسہ روانہ ہویا اے تے مکے چ آیا اے، تے مکے چوں روانہ ہویا تے کربلا آیا اے۔ کربلا شہید ہو گیا اے رضوی صاحب، بڑی ذمہ داری نال۔ تے جدوں مولا حسین شہید ہوئے تے اگلا قافلہ بی بی زینب سلام اللہ علیہا آپ نال نال نیں۔ ہن ذرا ویکھنا تہاڈے چہرے دی رنگت کتھے گئی، کتھے نورانی کیفیت بنی۔ طیبہ توں حاکم کربل تئیں، کربل توں لے کے شام شام تائیں سارا سفر سیدہ زینب دا، سلام اللہ علیہا۔ تشہیر نبی دی بندی۔ بہت اچھے بھائی۔ سارا سفر سیدہ زینب دا، تشہیر نبی۔ بی بی واسطے ہتھ 5 سیکنڈ اٹھا سکدے ہو؟ جیہڑا بندہ سیدہ پاک واسطے ہتھ 5 سیکنڈ ہتھ لہرا کے اعلان کر سکدا ہے؟ ہاں، سارا سفر سیدہ زینب دا، تشہیر نبی دی بندی اے۔ جوڑی رل کے کھڑے جے زہرا دی، تصویر نبی دی بندی اے۔